الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنیٰ ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما صدق اللہ مولانا العظیم احباب مکرم سامعین محترم آج مورخہ 2 اکتوبر سن 2020 اور حسب اعلان خطبہ جمعۃ المبارک پردہ دے عنوان نال معنون ہے۔ اسلام نے ہر طبقے دا خیال رکھیا ہے اور تحفظ کیتا ہے۔ اسلام صرف ساڈے واسطے ایک ضابطہ حیات ہی نہیں، مختلف قسم دیاں عبادات دا حکم دے کے صرف ساڈے تے پابندیاں نہیں لاندا
بلکہ اسلام ساڈے مال، ساڈی جان اور ساڈیاں عزتاں دا محافظ بھی ہے۔ جیدا نام ہی اسلام ہے، سلامتی والا۔ تو اسلام چاہتا ہے کہ میرا ہر پیرو، میرا ہر منن والا حفاظت دے اندر رہے، محفوظ رہے۔ لیکن اسلام دیاں انہاں حفاظتی تدابیر نو بعض دفعہ اسی سمجھنے ہاں کہ شاید ساڈے تے زیادتی ہو رہی ہے۔ سرے بازار بھی اور اپنے اپنے گھراں دے اندر بھی یہ چیز سنائی دیندی ہے کہ اسلام ساڈے تے ظلم کردا ہے، ہر ویلے یہ ہوئی سانو کہندا ہے گھر بہو، گھروں نکلو نہ۔ حالانکہ ساڈا دنیا داراں دا بھی یہ اصول ہے کہ جنی قیمتی چیز ہوئے اونا ہی انہوں محفوظ اور سنبھال کے رکھنے ہیں۔ کوئی زیادہ پیسیاں دا زیور ہوئے آرٹیفیشل تے عام زیور نالوں او دی جگہ ذرا حفاظت والی ہوندی ہے۔ پھر اس تو ہٹ کے وہ زیور چاندی دا ہوئے انہوں اسی ہور محفوظ جگہ تے رکھنے ہیں، تے جے سونے دا ہوئے انہوں ساریاں تو ہی محفوظ جگہ تے رکھنے ہیں کیونکہ بڑا قیمتی ہے۔ تو اللہ ذوالجلال والاکرام نے اس بنت حوا نو، اس عورت نو قیمتی سمجھیا اور قیمتی سمجھ کے اللہ ذوالجلال والاکرام نے انہوں محفوظ رکھن دا آرڈر دیتا، محفوظ رہن دا حکم دیتا، لیکن انہیں سمجھیا کہ میرے تے زیادتی، میرے تے ظلم ہے۔ اور اپنے آپ نو ریلیکس کدوں سمجھیا، اپنے آپ نو فریش کدوں سمجھیا، اور ہر قسم دے حقوق مل جانا اپنے آپ نو اس عورت نے کدوں سمجھیا کہ جدو بازار دی زینت بھی یہ عورت بنی، جدو سٹیڈیم دی زینت بھی عورت بنی، جدو سینمے دی زینت بھی عورت بنی، اور شاپنگ مال دے آن والے گاہکاں نو ویلکم اور الوداع کرن دا کام بھی عورت نے لیا۔ وہ ہوئی عورت کہ گھر دے اندر ابو نو ابو جی کہنا مناسب نہیں لگتا، ماں نو امی جی کہنا مناسب نہیں لگتا، لیکن اوتھے کدی سر کہہ رہی ہے، کدی آئی ایم سوری کہہ رہی ہے، اور اپنے آپ نو بڑا فریش سمجھ دی۔ قرآن کریم دا جو مقام میں اس وقت تلاوت کیتا ہے، اے آیت مشہوری آیت پردہ دے نام تو ہے، آیت الحجاب، آیت پردہ۔ اور حکم ایڈا اہم ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر نو مخاطب کیتا ہے کہ اے میرے سونے نبی، تسی اپنے زبان تو میرا اے حکم لوکاں نو سناؤ تاکہ لوگ ویکھن کے حکم کرن والا چہرہ ایڈا سونا ہے تے حکم کیڈا سونا ہوئے گا۔ اور کی ارشاد فرمایا، سورۃ الاحزاب 22واں پارہ ہے اور سورت دی ایت نمبر 59 ہے، 1-60۔
فرمایا یا ایھا النبیو کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ فرما دینے اے نبی، کون نبی؟ یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کل ازواج کا، اے میرے پیغمبر اپنیاں بیویاں نو فرما دیو، وَبَنَاتِكَ تے اپنیاں بیٹیاں نو آرڈر دے دیو۔ اللہ ذوالجلال والاکرام نے تھو مسئلہ سمجھایا کہ دین دی تبلیغ بڑا اہم فریضہ ہے، دین دی تبلیغ بڑا اہم شعبہ ہے، اے بڑا وڈا میدان ہے، لیکن اے مبلغین جدو اس میدان میں چاہو تے سب تو پہلا اپنے گھر والیاں سمجھاؤ۔ آغاز کتھوں کرو؟ کرو اپنے کرو۔ فرمایا کل ازواجی کا، اے میرے پیغمبر اپنی ازواج نو، اپنیاں بیویاں نو آکھو، وَبَنَاتِكَ تے اپنیاں بیٹیاں نو آکھو، پھر اس تو بعد وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، پھر مومنہ عورتانوں بھی آکھو، مومنہ عورتانوں بھی میرا پیغام سناؤ۔ اللہ وہ پیغام کیا ہے؟ وہ تیرا حکم نامہ کیا ہے؟ وہ تیرا آرڈیننس کی ہے؟ اللہ میں کی دعوت نہ ساریاں بیبیاں نو دیاں۔ فرمایا یدنین علیہن من جلابیبہن، اے میرے پیغمبر سونیا اینا عورتانوں آکھو جدوں گھروں باہر نکلو تے اپنیاں چادراں لٹکا کے نکلیا کرو۔ یدنینا، ذرا مسئلہ توجہ طلب ہے، میں سمجھنا کہ اسی پردے دے موضوع تے کس قسم دیاں آوازاں سنن دے عادیاں، یعنی وہ عورتاں جو ساڑھے واسطے رول ماڈل نے، سیدہ خدیجۃ الکبریٰ، سیدہ فاطمۃ الزہرا، سیدہ مریم ام عیسیٰ، اور اسی طرح سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہن اجمعین، ساریاں عورتاں اینا دے واقعات سنا کے تو اپنی اسی یعنی سمجھنے کہ شاید اے پردے دا موضوع ہے، لیکن میں ان واقعات تو ہٹ کے ایک کوشش کرانگا کہ آج تو آڑے سامنے مسائل زیادہ تو زیادہ بیان کیتے جان۔ انشاءاللہ اے ساڑیاں ماما تے ساڑے ایمان دا حصہ نے، آکھو گے تے اینا دی سیرت تے کلا کلا جمعہ پڑھا دیتا جائے گا، لیکن میں مسائل تو آگاہ کرنا چاہنا۔ اللہ فرما دینے یدنین علیہن من جلابیبہن، انہوں کہو جدو باہر نکلن تے اپنے جسم تے چادراں لٹکا کے نکلیا کرن۔ جلابیبہن، جلباب اور خمار، یہ دوویں لفظ چادراں واسطے ہوندے نے، ایک جلباب اور ایک خمار۔ ایتھے جلباب دا لفظ آیا، جلباب اس چادر نو کیا جاندہ ہے کہ جیڑی سر تو لینی عورت شروع کرے اور نیچے جسم نال او دا حصہ لٹکدا ہوئے، یعنی وہ سر تو لینی شروع کرے، اور اے لباس باہر نکلن لگیا حکم فرمایا۔ اور خمار وہ دوپٹہ ہے کہ جو گھر دے اندر اپنے سینے وغیرہ جسم وغیرہ چھپان واسطے وہ خمار ہے، لیکن ایتھے جلباب دا حکم ہے کہ اپنے سر تو لٹکا کے وہ کپڑا سارا جسم او دے نال کجن اور او دا کچھ حصہ لٹکدا ہوئے،
اس نو جلباب کیا جاندہ ہے؟ فرمایا یدنین علیہن من جلابیبہن، اپنے جسم تے اپنیاں اوڑنیاں اپنیاں وڈیاں چادراں لٹکا کے نکلیا کرن۔ اے دے نال فائدہ کی ہوئے گا؟ ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ فائدہ یہ ہوئے گا، اللہ فرماندے نے جے پردہ کر کے گھروں نکلن گیاں ادنا ان یعرفنا، اللہ فرماندے نے نہ دی پہچان جائے گی، ویکھ کے کوئی سمجھ جائے گا کوئی باحیا خاتون جا رہی ہے، کوئی مسلمان لڑکی جا رہی ہے، کوئی با پردہ تے با عزت خاتون جا رہی ہے۔ ان یعرفنا، پہچان ہو جائے گی، ولا یؤذین، پہچان بھی ہو جائے گی تے پھر انہوں کوئی تکلیف بھی نہیں دے سکے گا۔ اللہ اکبر۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے بارے بعض مورخین نے لکھیا ہے کہ حضرت عمر دی بیوی روزانہ نماز پڑھن واسطے مسجد دے اندر جاندی ہے، ہر روز با جماعت ہر نماز پڑھن واسطے مسجد دے اندر جاندی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سوچیا کیوں نہ ہوئے میں انہوں مسجد جان تو روک دیاں، کیڑا کوئی با جماعت نماز اے دیتے فرض ہے۔ اور اگر کوئی خامد اپنی بیوی نو کہیں دے کہ جماعت نال نماز پڑھنا اللہ دی یہ بندی ہے تیرے تے فرض نہیں، او مسجد جا کے اگر نماز پڑھ دیئے تے او دے خامد دے کہن تے انہوں رک جانا چاہیے، او دے خامد دے کہن تے انہوں، کیونکہ واقعی نماز تے فرض ہے لیکن با جماعت پڑھنا فرض نہیں۔ اللہ اکبر۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سوچیا کیڑا کو با جماعت نماز پڑھنا فرض ہے تے میری غیرت گوارا نہیں کر دی کہ اے جائے مسجد میں نو روکنا چاہنا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دفعہ صبح فجر دی نماز پڑھن واسطے حضرت عمر دی زوجہ محترمہ نکلیاں نے۔ حضرت عمر رستے دے اندر ہاتھ وچ چھوٹیاں چھوٹیاں کنکریاں پھڑ کے بہ گئے نے۔ جدو بیوی کوڑوں لنگی ہنیرے دے اندر مسجد جا رہی ہے، حضرت عمر رضی اللہ عنہ نے پچھوں دی 2 کنکریاں اپنی بیوی دی چادر تے ماریاں۔ اپنی بیوی دے او چادر جڑی لئی سی نا اوڑی سی جسم تے، او دے تے 2 کنکریاں ماریاں۔ اللہ اکبر۔ اسی طرح اگلے دن پھر بیوی مسجد جان دا ارادہ کیتا، او پہلی راہ چاہ کے حضرت عمر بہ گئے، پھر 2 کنکریاں ماریاں۔ تیسرے دن بیوی نے مسجد جانا چھڑ دیتا۔ جی تو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے پوچھیا کہ اے کرمالیو پڑھیو لوگو، پہلا تے ہر نماز جا کے مسجد پڑھ دے ہوندے سو، ہون کیوں نہیں جاندے؟ تے اس ساڑی روحانی اماں نے، اس دور اندیش عورت نے اور فاروق اعظم رضی اللہ عنہ دی زوجہ نے جواب دیتا کہ اے عمر سونےو، ہون او خیر و برکت والا زمانہ نہیں رہا، اس واسطے میں مسجد جانا چھڑ دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو اے ہے اللہ ذوالجلال والاکرام دے حکم تے پابندی کرنے والے لوگ، اور ایسے ہی صحابی رسول دے مشورے تے اے آیت نازل ہوئی۔ 2 روایتاں نے، ایک روایت ہے کہ او دور واش رومہ دا دور نہیں،
گھروں باہر نکلنا ہے، شہروں تھوڑا جہا باہر جا کے قضائے حاجت پوری کرنی ہے، اللہ اکبر کبیرہ، تے جتھے سارے مرد جا کے قضائے حاجت ادا کر دینے، جتھے ساریاں عورتاں جاندیاں نے، اوتھے میرے پیغمبر سونے دیاں بیویاں بھی جاندیاں نے، میرے پیغمبر سونے دیاں بیٹیاں بھی جاندیاں نے۔ حضرت عمر کہندے نے یا رسول اللہ مینوں وارا نہیں کھاندا کہ ساڈیاں ماواں اوتھے جا کے پیشاب کریا کرن جتھے ساریاں خواتین جاندیاں نے۔ ایک اے روایت ہے اور دوسری روایت ہے کہ میرے پیغمبر تے جدو آیت پردہ نازل نہیں ہوئی، صحابہ کرام میرے پیغمبر دے گھراں وچ آ کے بیٹھ جاندے، دیر دیر تک میرے پیغمبر نال مسئلے مسائل کر دے رہندے، میرے پیغمبر بھی گھر تشریف فرما ہوندے، امہات المومنین بھی اپنے گھراں وچ تشریف فرما ہوندیاں، سامنے ہی صحابہ کرام آ جاندے۔ عمر نے کہا یا رسول اللہ مینوں ایک گل وارے چ نہیں کہ سارے بندے آ کے تہاڈیاں عورتاں دے وچ بہ جان، تہاڈے نال پاویں دینی موضوعات تے ہی گلاں کردے نے پر ساریاں تہاڈیاں بیویاں وی گھراں وچ ہوندیاں نے، یا رسول اللہ مینوں اے گل وارا نہیں کھاندی۔ اللہ کہندا جبریل جے ابن خطاب نوں وی وارا نہیں کھاندی تے پھر مینوں وی وارا نہیں کھاندی۔ سبحان اللہ۔ جے خطاب دے بیٹے عمر نو وارا نہیں کھاندی پھر مینوں بھی وارا نہیں کھاندی، جانا میرا پیغام لے جا، یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ اللہ اکبر۔ معلوم ہوندہ ہے اے آیت پردہ نازل ہی میرے عمر سونے دے مشورے دے مطابق ہوئی، اے آیت میرے فاروق دی سوچ ہے، اے قرآن دی آیت کی ہے میرے عمر فاروق دی سوچ ہے جو اللہ نے اپنی سوچ بنا کے میرے مصطفیٰ دے قلب اطہر تے نازل فرمائی۔ ایک اور مسئلہ کہن والے کہندے نے، کچھ کہن والے بھی کہندے نے، کچھ کہن والیاں بھی کہندیاں نے، لو جی چہرے دا پردہ تے ہے ہی نہیں، چہرے دا پردہ تے کہن والیاں دی کیڑی گل ہے، کہن والیاں تے اتھوں تک کہندیاں نے لو جی پردہ تے صرف دل دا ہوندا ہے، اکھ وچ حیا ہونی چاہیے، بس یہ ہوئی پردہ ہوندا ہے۔ اللہ اکبر۔ اگر میں اس گل نو لواں کہ پردہ صرف اکھ دی حیا دا نام ہے، جے میں ایسے گل نو لواں کہ پردہ دل دے ہوندا ہے، دل دا پردہ ہوندا ہے، تو پھر میں اونا عورتاں نو اپنیاں ماواں نو کتھے لے کے جاواں کہ جیڑی کہندی ہے علی سونیاں میری وصیت ہے کہ میں جدو فوت ہو جاواں میرا جنازہ دنے نہ اٹھایا جے رات دے ویلے اٹھایا۔ نعوذ باللہ نعوذ باللہ سما نعوذ باللہ، اونا دی آنکھ پردہ حیا کوئی نہیں سی، او تے سیدہ تو نساء اہل الجنہ ہے، جنتی عورتاں دی سردار ہے، زوجہ مرتضیٰ ہے، ام الحسنین ہے، سیدہ فاطمہ الزہراء آنکھو رضی اللہ تعالی عنہا۔ اللہ اکبر۔ میرے پیغمبر سو اللہ فرما دینے کہ عورتانوں کہو چادراں لٹکا کے نکلیا کرن، کہن والے کہندے نے نہیں جی چہرے دا تے پردہ ہی کوئی نہیں۔ میں ایک سوال کرنا چاہنا، جدوں میرے پیغمبر سونے تے اے آیت نازل ہوئی کہ اے میرے پیغمبر اپنیاں بیویاں نو تے اپنیاں بیٹیاں نو پردے دا حکم دے دیو، صحابیات یا میرے پیغمبر دیاں ازواج یا میرے پیغمبر دیاں بیٹیاں
जिस्म दा केड़ा हिस्सा नंगा रख दियां सन जिन्हों छुपाण आस्ते ये आयत नाज़ल होई। गल सोचण वाली है कि नहीं? जिस्म दा केड़ा हिस्सा सी कि जेड़ा उन्हां दा बरहना हुंदा सी और अल्लाह ने उन्होंने छुपाण आस्ते फरमाया कि पर्दा करया करो। नऊज़ बिल्ला, यहाँ ते सोचना ये पैगा और ये सोच गलत है कि नबी दियाँ बेटियां बीवियां या आम मुसलमान औरतां उदों लिबास ही नहीं सन पहन दियां। अस्तगफिरुल्लाह। ते जे लिबास पहन दियां सन फिर अल्लाह ने केड़े जगह केड़े हिस्से नूं छुपाण दा हुक्म दिता है। मेरा दावा है, मेरा ईमान है कि अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने ये आयत पर्दा नाज़ल ही चेहरे वास्ते की। युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन ज़ालिका अदना अन युरफ़ना फला युज़ैन व कानल्लाहु गफ़ूरर रहीमा। और जदों ये आयत नाज़ल हुई अम्मा जी ऐशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने अंसारियां दियां औरतां ने अपनियां वड्डियां वड्डियां चादरां सीनियां शुरू कर दित्तियां ने। सारी रात जागदियां रहियां। सुबह जदों नमाज वास्ते आईयां ते सारियां दे जिस्म ते वड्डियां वड्डियां चादरां सन। ये ने ना कुरान ते अमल करने वाले लोग। अल्लाह अकबर। सारी रात सुतियां नहीं, अपने वास्ते वड्डे वड्डे लिबास बड़ियां बड़ियां चादरां सींदियां रहियां कि अल्लाह दे हुक्म दी किते अदूली ना हो जाए। और किन्नी अहमियत है उन्हां औरतां दी नज़र दे अंदर पर्दे दी। सहाबा कराम दे अंदर एक सहाबी तशरीफ़ फरमा ने, उन्हां दा नाम गालिबन हदीस दे अंदर मौजूद नहीं। सहाबा नूं कहन लगे, ऐ सहाबियो चलो मैं तुहानू एक जन्नती औरत वखावां। अल्लाह अकबर कबीरा। कोलों एक स्याह रंग दी औरत गुजरी। सहाबी कहंदा साथियो ऐ औरत जन्नती है, ऐ जन्नती बीबी है। सहाबी कहन लगे, ओए अल्लाह दे बंदिया तैनू किवें पता लगा है बीबी जन्नती है? तेरे अल्लाह ने वही दा सिलसिला ते हुण मुनकते कर दिता है। अल्लाह दे पैगंबर सोने ते दुनिया तो तशरीफ ले गए ने, तैनू किवें पता लगा है औरत जन्नती है? कहंदा मैं अपने कोलों ते नहीं कहंदा, मैं अपने पैगंबर सोने दी जुबानों सुनिया है औरत जन्नती है। किवें? मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत दे अंदर हाज़र होई ते आके कहंदी है, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया मैं बीमार औरत हाँ, मैनू मिर्गी दा दौरा पैंदा है। या रसूल अल्लाह मैं तुहाडी खिदमत च हाज़र होई हाँ, मेरे वास्ते दुआ कर दिओ अल्लाह मैनू शिफा अता फरमा देवे। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर फरमांदे ने, बीबी मैं दुआ भी तेरे वास्ते कर देंगा, रब्बुल आलमीन तेनों शिफावां भी अता फरमा देंगे। मेरे वास्ते दुआ करना भी मुश्किल नहीं, रब वास्ते शफा देना भी मुश्किल नहीं। पर बीबी एक गल मेरी सुन ले, जे इस बीमारी ते सबर करेंगी ते अल्लाह तेनों जन्नत दी मालिक बना देंगे। अल्लाह अकबर। जे इस बीमारी ते सबर करेंगी, मालूम होंदा है बाज़ बीमारियां ते सबर भी करना पैंदा है। सबर भी कोई शै वे और सबर भी एक इस्लाम दा अहम जुज़ है, इस्लाम दा अहम हिस्सा है जिन्हों असी समझते कोई नहीं। असी अल्लाह दा गिला करना शुरू कर देने आ, या अल्लाह तेनू साडा घर लब्भा सी, नमाज़ां पढ़न दा आ सिला देना है, सजदे करन दा ऐ सिला देना है, रकू करन दा ऐ सिला देना है। अल्लाह तेनू बेनमाज़ां दे घर नहीं लभदे, अल्लाह बेरोज़ियां दे घर तेनू नहीं लभदे। सारियां आज़मैशां साडे ते। अल्लाह फरमांदा है जे तैनू मेरी परवाह कोई नहीं तो फिर मैनू तेरी परवाह कोई।
جب تجھ کو تمنا میری تھی مجھ کو بھی تمنا تیری تھی، اب تجھ کو تمنا غیر کی ہے، جا تیری تمنا کون کرے۔ اللہ اکبر کبیرہ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کرو اللہ مینوں شفاواں دے دے وے۔ فرمایا اے بی بی میں دعا کر دیاں گا، اللہ شفاواں بھی عطا فرما دیں گے، پر جے اس بیماری تے صبر کرے گی تے اللہ تینوں بدلے وچ جنت بھی عطا فرما دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی نے میرے پیغمبر سونے دی یہ گل سنی، کوئی 2-4 سیکنڈ توقف کیتا ہوئے گا، کوئی تھوڑی دیر سوچیا ہوئے گا، کوئی تھوڑی دیر سمجھیا ہوئے گا، کوئی غور و فکر گل تے کیتا ہوئے گا۔ جنت دی گارنٹی مل رہی ہے تے مل بھی اس زبانوں رہی ہے جیڑی اللہ دے حکم تو بغیر ہل دی نہیں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ جنت دی گارنٹی دے رہے ہو؟ ہاں بی بی اللہ تینوں جنت دے گا جے صبر کریں گی۔ بی بی کہندی ہے یا رسول اللہ پھر گواہ ہو جاؤ، مینوں اس بیماری دے بدلے شفا نہیں چاہی دی، میں صبر کران گی، میں اللہ کولو جنت لینا چاہنی ہاں۔ اینی گل کر کے تھوڑی جی دور ہوئی، انج سمجھو میرے پیغمبر جے حجرے چ بیٹھے نے تے حجرے چ باہر نکلن لگی تے پھر میرے پیغمبر سونے کو آ گئی تے آ کے کہیں دیئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا جنت دا وعدہ فرمایا ہے، میں صبر کرن دا وعدہ کیتا ہے، سونیا میں صبر بھی کرانگی، اللہ میں نو جنت بھی دے دے گا، میں نو یقین آ گیا ہے، پر یا رسول اللہ ایک دعا کر دے ہو، میں جدو بیمار ہنیاں میں نو مرگی دا دورہ پہندہ ہے، بازار دے اندر جاندی ہنیاں، یا رسول اللہ طبیعت خراب ہو جاندی ہے، میں زمین تے گر جانیاں، سونیا میرا پردہ کھل جاندہ ہے، کولو دی بچے گزر دینے تے وہ ڈر جاندے نے، وڈے گزر دینے تے میرا مذاق کر، یا رسول اللہ دعا کرو میں جے بیمار ہواں، مینوں جدو دورہ پوے، جدو میں نیچے گر جاواں، اللہ کو دعا کرو اللہ میرے پردیاں دی حفاظت کر لیا کرے۔ یا رسول اللہ دعا کریا کرو، دعا کر دیو میرے پردے نہ کھلیا کرن، یا رسول اللہ میرے پردے ظاہر نہ ہویا کرن، اللہ میرے پردے کج لیا کرے۔ میرے پیغمبر سونے نے دعا فرمائی، اس عورت نے آپ ہی آکھیا ہے، آپ بیان دیتا ہے، بلکہ او دے نال دیاں انصاریہ عورتاں نے بیان دیتا، اللہ دے نبی سونے نے دعا کیتی ہے، اللہ اس عورت دے پردیاں دی حفاظت فرما لے۔ اس تو بعد عورت باہر بھی نکل دی ہے، انہوں دورہ بھی پہندہ ہے، وہ زمین تے گر بھی جاندی ہے، پر اسی آج تک زمین تے گرن تو بعد اس عورت دا کدے ناخن بھی ظاہر نہیں ویکھیا۔ اللہ اکبر۔ اللہ ساڑیاں پیناں نو بھی اے مسئلہ سمجھن دی توفیق عطا فرما دے۔ اسی تے اس مسئلے نو ہوا بنایا ہے نا، یعنی آکھئے کہ اگلا جمعہ پردے دے موضوع تے پڑھایا جائے گا، یا کوئی آکھے رحمان مسجد چ اگلے جمعے دا موضوع پردہ ہے تے ساڑیاں پیناں کہندیاں نے لے اگلے جمعے پھر ساڑی ہونی ہے۔ بھائی ہاں واقعی تو آڑی ہونی ہے، پر ہونی کی ہے اصلاح۔ اللہ ساڑی بھی تے تو آڑی بھی کتاب و سنت دے آئینے وچ اصلاح فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ اے مقصد ہونا چاہیے ہے، تو اے اہمیت اونا عورتاں نے پردے دی سمجھی۔ تو میں چہرے دے پردے دی گل کر رہا سا، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے، جدو منافقین نے میرے تے وہ الزام لایا نا جنگ بنی مستلق دے موقع تے اماں جی فرما دیا نے
جدو قافلہ نکل گیا میں جتھوں قضائے حاجت واسطے گئی سا اتھے آ کے لیٹ گئی جدو اتھے آ کے لیٹی تے صفوان بن معطل آ گیا انہیں اچھی ساری پڑھیا انا للہ و انا الیہ راجعون فرماندیاں نے جدو میں صفوان دی آواز سنی صفوان نے پہچان لیا کہ اماں عائشہ ہے فرماندیاں نے کیویں پہچانیا پردے دی ایت نازل ہون تو پہلے صفوان نے میرا چہرہ ویکھیا ہویا سی پردے دی ایت نازل ہون تو پہلا صفوان نے میرا چہرہ ویکھیا سی صفوان نے مینوں پہچان لیا میں اٹھی صفوان نے اپنا اونٹ بٹھایا اماں جی فرماندیاں نے میں اٹھ دیاں سار جڑا سب تو پہلا کام کیتا ہے ذرا سن لو جملہ آسان جے ہے چھوٹا جا جملہ ہے اگر ذہن وچ بٹھانا چاہو تے بٹھا سکتے ہو صحاح ستہ دی روایت ہے متفقن علیہ الفاظ نے اماں عائشہ دے فرماندیاں نے جدو میں اٹھی فخمرت وجہی بجلبابی سبحان فخمرت وجہی بجلبابی سب تو پہلا اماں فرماندیاں نے میں اپنی چادر نال اپنے چہرے نو ٹکیا کی کیتا وجہی دے لفظ آئے نے اے نہیں آکھیا میں جسم ٹکیا وجہی وجہن کنوں کہندے نے عربی چ پتا جے چہرہ فرماندیاں نے کہ میں اپنا چہرہ ٹکیا سب تو پہلے معلوم ہوتا ہے اماں جی عائشہ صدیقہ تو بھی انہاں الفاظ تو ثابت ہوتا ہے کہ پردہ چہرے دا ہے حکم چہرے دے پردے دا ہے باقی سارا جسم تے ہوندہ ہی پردے دے اندر ہے اللہ اکبر کبیرہ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم دے اندر مخاطب تے مردانو بھی فرمایا ہے اور مخاطب عورتانو بھی فرمایا ہے لیکن جو اللہ ذوالجلال والاکرام دا انداز ہے انداز تو انج لگتا ہے کہ اللہ مردہ نالو زیادہ عورتاں دی حفاظت چاہتا ہے اے تو مراد اے نہیں کہ شاید اللہ عورتاں نال پیار کردا ہے تے مرداں نال برا سلوک کردا ہے یا مرداں نال زیادتی کردا ہے نہیں ایک قیمتی زیادہ ہے اللہ ذوالجلال والاکرام پیار اور محبت اے دے نال زیادہ کردے نے قرآن دیاں ایتاں تو اندازہ ہو جاندا ہے اے میں 18واں سپارہ تواڈے سامنے پیش کرن لگا سورت دا نام سورہ نور ہے اللہ سورت نور دیاں ایتاں سن کے ساڈے دل و دماغ نور و نور فرما دے اور اپنیاں بھیناں نو اپنیاں بیٹیاں نو اپنیاں بہواں نو اور اپنے گھر دیاں جنیاں عورتاں نے انہاں نو اینا چند سورتاں دے ترجمے پڑھا دیو ویسے تو سارے قرآن دا ترجمہ پڑھاؤ پریکٹیکلی لائف دے اندر سورہ نساء دا ترجمہ پڑھاؤ سورت النور دا ترجمہ پڑھاؤ اور سورت احزاب دا ترجمہ پڑھاؤ تاکہ انہوں اپنے احکام دا پتہ چلے اللہ اکبر کبیرہ اے ذرا سورہ نور دیاں آیتاں نے ایک آیت دے اندر اللہ نے مردانو مخاطب کیتا ہے ایک آیت دے اندر اللہ نے عورتانو خطاب فرمایا ہے لیکن ویکھیا جے خطاب دے اندر فرق کتنا ہے فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون اللہ فرمان دینے ہے میرے پیغمبر مومن مردانوں کہہ دیو یغضوا من ابصارہم اپنیاں اکھاں نیویاں رکھیا کرو ویحفظوا فروجہم اپنیاں شرمگاواں دی حفاظت کریا کرو ذالک ازکی لہم اللہ فرمان دینے اے گل تواڈے واسطے بڑی پاکیزگی دا سبب ہے ان اللہ خبیر بما یصنعون ایتھے
اللہ نے مرداں نو مخاطب کیتا ہے۔ ہن ذرا سنیا جے عورتاں نو اللہ نے کس انداز نال خطاب فرمایا ہے۔ فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِآبَائِهِنَّ أَوْ آبَاءِ بُولَتِهِنَّ أَوْ أَبْنَائِهِنَّ أَوْ أَبْنَاءِ بُولَتِهِنَّ أَوْ إِخْوَانِهِنَّ أَوْ بَنِي إِخْوَانِهِنَّ أَوْ بَنِي أَخَوَاتِهِنَّ أَوْ نِسَائِهِنَّ أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُهُنَّ أَوِ التَّابِعِينَ غَيْرِ أُولِي الْإِرْبَةِ مِنَ الرِّجَالِ أَوِ الطِّفْلِ الَّذِينَ لَمْ يَظْهَرُوا عَلَى عَوْرَاتِ النِّسَاءِ وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ اکبر۔ ایک آیت میں پڑھی اور اینا آیات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے عورتاں نو مخاطب فرمایا ہے۔ کی فرمایا ہے؟ فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ مومنہ عورتاں نو کہہ دیو اپنیاں نظراں نیویاں رکھیا کرن، اور فرمایا اپنی عزت یعنی شرمگاہ دی حفاظت کریا کرن۔ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا فرمایا اپنی زینت ظاہر نہ کریا کرو، لیکن او زینت جڑی اپنے آپ ظاہر ہو جائے۔ اگے فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ اپنے گھراں دے اندر اپنے جسم تے اپنے گریباناں تے دوپٹے لے کے رکھیا کرو۔ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اگے اللہ نے او رشتے بیان فرمائے نے کہ جنہ رشتیاں تو اگر پردہ نام ہی عورت کرے تو خیر ہے۔ پردہ ہے کنہ رشتیاں تو عام چھوٹی جی ذرا تعریف سمجھ لو کہ ایسے رشتے کہ جنہ رشتیاں نال عورت دا نکاح جائز ہے، ایسے رشتے جنہ رشتیاں نال عورت دا نکاح جائز ہے اونا رشتیاں تو پردہ کرنا ہے، پاویں وہ چھوٹا بچہ ہوئے پاویں وہ وڈا لڑکا ہو، اپنے تو کتنا چھوٹا ہوئے یا اپنے تو کتنا بڑی عمر دا ہوئے، جس رشتے تو نکاح جائز ہے، جدے تو نکاح جائز ہے او تیرے واسطے غیر محرم ہے اور او دے تو پردہ بھی کرنا۔ اے چھوٹی جی تعریف ہے۔ اور ہون اللہ ذوالجلال والاکرام او رشتے بیان فرما رہے ہیں کہ جنہ تو اگر پردہ نہ بھی کیتا جائے تو خیر ہے، کوئی حرج نہیں۔ فرمایا اللہ لِآبَائِهِنَّ اپنے باپ تو پردہ نہ کرے، او آبائِ بولتِهِنَّ اپنے خامدان دے باپ یعنی اپنے سورے تو بھی پردہ نہ کرے۔ پھر فرمایا او ابنائہن اپنے بیٹیاں تو بھی پردہ نہ کرے، او ابنائے بولتہن اپنے شوہر دے بیٹے، کی مطلب خامد نے جے دو شادیاں کیتیاں ہویاں نے، پہلی بیوی وچوں دے جڑے بیٹے نے، دوسری بیوی پہلی بیوی دے بیٹیاں تو بھی پردہ نہ کرے، او آبائے بولتہن اپنے خامد دے بیٹیاں کولوں بھی پردہ نہ کرے۔ اللہ اکبر۔
او اخوان ہننا اپنے پراواں تو پردہ نہ کرے او بنی اخوان ہننا اپنے پتیجیاں تو بھی پردہ نہ کرے او بنی اخوات ہننا اپنے پانجیاں تو بھی پردہ نہ کرے او نساء ہننا اپنیاں عورتاں تو کی مطلب جے گھر دے اندر کوئی لونڈی ہے یا گھر دے اندر رہن والیاں عام دوسریاں عورتاں اونا تو بھی اگر پردہ نہ کرے تو کوئی حرج نہیں وما ملکت ایمانہن اپنے غلاماں تو بھی پردہ نہ کرے او التابعین غیر اولی الاربۃ من الرجال او الطفل الذین لم یظہروا علی عورات النساء فرمایا ایسے بچے کہ جنہاں اجے عورتاں دے پوشیدہ معاملات دا پتہ نہیں ایسے بچے چھوٹے چھوٹے نابالغ کہ جنہاں اجے عورتاں دے پوشیدہ معاملات دا پتہ نہیں اونا تو بھی پردہ نہ کرے اے ہیں او رشتے کہ جنہاں تو پردہ نہ بھی کیتا جائے تو حرج کوئی نہیں پھر فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ اللہ فرمان دینے اپنے پیر زمین تے مار مار کے پٹخا کے نہ چلے کہ او دی زینت ظاہر ہو جائے اللہ اکبر او دی جتی دی ایڑی دی آواز سن کے پہلا کوئی بندہ او دی ایڑی دی آواز سنے پھر تکے نال او دے وال ویکھے پھر او دی چار دی دلکشی تے خوبصورتی نو ویکھے پھر پیراں دے اندر جو پازیب پائل پائی ہوئی ہے او دی آواز دے کناں تک جائے او دا دل ہور بیمار ہو جائے فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ اپنی زینتاں نو ظاہر کرن واسطے اپنے پیر پٹخا کے زمین تے نہ چلیا کرو اگو اللہ سارے مومناں نو مخاطب کردہ ہے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا تو آڈے کار اگر ایسا ماحول ہے وے تے اے دے تو توبہ کر لو کیوں بھائی اگر ایسا ماحول ہے وے تے توبہ کر لو اللہ اکبر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ ایک دفعہ واز کر رہے نے تے واز کردیاں پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث بیان فرمائی عورتاں بھی واز سن رہی آنے کہ او جڑی عورت مرداں والی وضاقتہ اختیار کر دیئے مرداں دی مشابہت اختیار کر دیئے لباس مرداں والا پہن دیئے حجامت وال مرداں دی طرح کٹوان دیئے میرے سونے نبی نے فرمایا ایسی عورت تے لعنت پھر اپنے دنداں دے اندر خلا پیدا کر دی خوبصورتی واسطے جان بوجھ کے بعض تے ایسے ہندے نے نا چہرے مزاج ایسا ہوندہ ہے جسمانی بناوٹ ساخت ایسی ہوندی ہے کہ قدرتی طور تے دنداں دے اندر خلا ہوندہ ہے لیکن کچھ جان بوجھ کے پیدا کیتا جاندہ ہے میرے آقا نے فرمایا ایسی عورت تے بھی لعنت ہے حضرت عبداللہ ابن مسعود نے سنائی حدیث فرمان پیغمبر بیان کیتا عورتاں وچوں ایک عورت اٹھی جدا نام ام یعقوب ہے کہو رضی اللہ تعالی عنہا عبداللہ ابن مسعود نو کہن لگی وے عبداللہ کی لانتا کری جانا ہے تینوں سنگ نہیں ہوندی شرم نہیں ہوندی لانتا پائی جانا ہے میں جدو دی سنن نہیں ہاں فلانی بی بی تے بھی لانت فلانی بی بی تے بھی لانت وے عبداللہ ایویں ساریاں بیبیاں تے لانتا پائی جانا ہے پہلا اپنے گھر نو تے ویکھ کی آکھیا عورت نے عبداللہ پہلا اپنے گھر نو تے ویکھ اللہ اکبر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے بی بی میں ایتھے مسجد دے اندر بیٹھا جا میرے گھر چلی جا سارا دن میرے گھر گزار کے آ کے میں نو دس کیا میرے گھر واقعی ایسا ماحول ہے لانتیاں والا
इत्थों दो गल्लां ज़ाहिर होईयां। पहले नंबर ते कि मुबल्लिग जिहड़ा हुंदा है ना, तबलीग करन वाला, अगर कोई बंदा ओहदे विचों नक्स कढ़दा है और वो नक्स ओहदे विच है वे ते ओनू खंदा पेशानी नाल बर्दाश्त कर जाना चाहिए, लड़न नूं नहीं पैना चाहिए। अल्लाहु अकबर कबीरा। और दूसरी ये गल दा भी पता चलिया कि गलती कढ़नी होवे ते लोकां दे विच बह के सरेआम जनाब बम नहीं मार देना चाहिए, बल्कि कोई तरीका कार होना चाहिए। अब्दुल्ला फरमाते ने, है बीबी उम्मे याकूब जा ना, जाके मेरे घर का माहौल वेख के आ। उम्मे याकूब गईयां, अब्दुल्ला इबने मसूद दे घर का माहौल वेख्या। अब्दुल्ला दे बच्चे कुरान पर बच्चियां कुरान पढ़ रही ने, बेटा तो अब्दुल्ला इबने मसूद दा है ही कोई नहीं सी, बेटियां कुरान पढ़ रही ने, बीवी नमाज पढ़ रही है, सारियां खवातीन बा पर्दा ने। अल्लाह अकबर। अब्दुल्ला इबने मसूद की खिदमत हाज़र हुई, कहती अब्दुल्ला मैनू माफ़ कर दे, मैं तो तेरे घर का माहौल वो वेख्या जो सोने मुस्तफा दे घर का सी। अल्लाह अकबर। तो की फरमाया, तूबू इलल्लाह जमीअन, अगर तुहाडे घर विच ऐसा माहौल है वे ते अल्लाह कोलों तौबा कर लवो। अय्युहल मुमिनूना लअल्लकुम तुफलिहून। और जिदी बीवी, जिदी माँ, जिदी बहन या जिदे घर विच रहन वाली औरत पर्दा नहीं करदी और ओनू वेख के हया नहीं आउंदी, कदी अपनी बीवी नू पर्दे दा आखिया ही नहीं, कदी भैन नू या मां नू पर्दे दा आखिया ही नहीं, कदी अपनी बहू नू पर्दे दा आखिया ही नहीं। हदीस दे मुताबिक उस बंदे नू दयूस किया जांदा है। यानी अपने घर दे अंदर ऐसा माहौल देख के ਉਹਦੇ ਵਿੱਚ गैरत पैदा नहीं हुंदी, ऐसे बंदे नूं की किया जाता है, दयूस। और मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशाद गिरामी है कि ऐसे बंदे नूं लैलतुल कदर यानी कदर वाली रात नूं भी माफ़ी नहीं मिलती। अल्लाह साडे विच गैरत ईमानी पैदा फरमाए। नवाब सिद्दीकुल हसन खान रहमतुल्लाह अलैह बहुत बड़े एक मुहद्दिस इमाम गुजरे ने, कुरान दे मुफस्सिर भी ने, मेरे पाक पैगंबर सोने दी हदीस दे मुहद्दिस भी ने। शागिर्दां नूं पढ़ा रहे ने, हदीस पढ़ांदियां पढ़ांदियां दयूस दा लफज आया। एक शागिर्द ने पूछा, उस्ताद जी सानू ज़रा वजाहत करके दसो दयूस किनू कहिंदे ने, सानू ज़रा वजाहत करके दसो दयूस किनू कहिंदे ने। नवाब सिद्दीकुल हसन खान रहमतुल्लाह अलैह फरमांदे ने, ओए मेरे शागिर्द, ऐ तालिब इल्म, ऐ सवाल करन वालिया, जे मेरे को दयूस दा माना पुछना ही ते अजे ना पुछ। कल फलाने टाइम ते घोड़ी ते सवार हो के मैं घरों निकलांगा, मेरे पिछे मेरी बेगम बैठी होवेगी, जदों मैं ते मेरी बेगम फलानी जगह तो गुजरांगे, उत्थे आके मेरी घोड़ी रोक लवी ते मेरी बेगम दे सामने पुछी दयूस किनू कहिंदे ने। अल्लाह अकबर। इंजी होया जेड़ा टाइम दिता सी, शागिर्द उस टाइम ते आके मुकर्रा तयशुदा जगह ते आके खड़ा हो गया। उस्ताद जी घोड़ी ते सवार ने, पिछे ज़ौजा मोहतरमा बैठी है, कोलों नहीं गुजरन लगे, शागिर्द ने रोक लिया, उस्ताद जी मैं वादे दे मुताबिक हाज़र हाँ, मैनू इरशाद फरमाओ दयूस किनू कहिंदे ने। अल्लाह अकबर कबीरा। अल्लाह अकबर। वेखो कसरे नफसी, आजजी और एहतसाबे नफ्स। एहतसाबे नफ्स नूं जानदे हो, अपना मुहासबा करना। असी दूसरिਆਂ ਨੂੰ लगे रहने ना, तू इंज दा होए, ओ तेनू हया नहीं आउंदी, तेरे च फलानी गलती है, तेरे च फलानी खामी है। अपने च भावें उदों वध होण, कदे अपना मुहासबा कीता
اللہ اکبر. احتساب نفس دا جذبہ دیکھو. شاگرد پوچھتا ہے استاد جی کنوں کہندے نے دیوس؟ نواب صاحب فرماندے نے اے میرے شاگرد جے سچ پوچھے تے ایس ویلے سب تو وڈا دیوس میں ہاں. سب تو وڈا دیوس میں ہاں. استاد جی او کیویں؟ فرمایا ویکھ لے دین دا عالم ہاں، حدیث پڑھان والا ہاں، قرآن پڑھان والا ہاں، مسند حدیث تے بیٹھ کے تانوں ساریاں نوں درس دینا، پر اے میرے پیچھے بیوی بیٹھی ہے جنہیں ساری زندگی کدی پردہ نہیں کیتا. اللہ اکبر کبیرہ. جدو بیوی نے سنیا وہ بھی کوئی اللہ والی سی، اے نہیں آکھیا تو ذرا گھوڑی اگے پجائے نا میں پھر تینوں پوچھنی ہے. ساریاں نے وچ ہی بستی کر دیتی ہے. آکھیا تے تو اپنے آپ نوں ہے پر جڑ تے میری وڈی آ نا، اے نہیں آکھیا. جدو نواب صاحب نے فرمایا کہ سب تو بڑا دیوس میں ہاں، عورت نے اسی ویلے پردہ کر لیا. لوگ دس دینے کہ عورتاں نے اس تو بعد کدی اس عورت دے سر دا بال بھی ننگا نہیں سی ویکھی. اللہ اکبر کبیرہ. اللہ سانو گھر دا ماحول ایسا بنان دی توفیق عطا فرمائے. خاندانوں اللہ بیویاں دے حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے، اور بیویاں نو اللہ خاندان دے حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے. اور گھر دے اندر اسلامی حدود دا، اسلامی قوانین دا اگر اسی خود اہتمام کرانگے تو سانو کوئی بندہ اسلامی ماحول تو روک نہیں سکتا. اسی تے ایک گلا کرنے ہیں جی فلانا حکمران آیا ہے انہیں تے اسلام ہی نافذ نہیں کیتا، فلانا حکمران آیا ہے انہیں دین نہیں نافذ کیتا، فلاں حکمران آیا ہے انہیں اسلامی اقدار نو پامال کیتا ہے، اسلام دا قانون چلایا نہیں. لیکن اگر اسی اپنیاں بیٹیاں نو کہیے، اپنیاں بیویاں نو کہیے، اپنیاں بہناں نو کہیے کہ تسی پردہ کر لو، آپ اللہ نال وعدہ کر لئیے اللہ اسی کدے جھوٹ نہیں بولان گے، کٹ نہیں تولان گے، سود نہیں کھاواں گے، رشوت نہیں لوان گے، اپنے گھر دا ماحول اپنے طور تے اسلامی بنا لئیے، سانو کوئی حکمران نہیں روک سکتا. کی خیال پھر بناواں گے؟ بولو تے صحیح. اور بنانا تے اپنی مرضی نالے اللہ دے گھر بہ کے وعدہ تے کرو اپنے گھر دا ماحول اسلامی بنان دی کوشش کران گے انشاءاللہ. اگر اسی کوشش کران گے پھر اللہ دی مدد ساڑھے شامل حال ہو جائے گی. اللہ دی بارگاہ وچ میری دعا ہے اللہ ذوالجلال والاکرام سانو سمجھن دی اور قرآن و حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.